بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن
قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد انگنت درود و سلام آقا دو جہاں پیغمبر شرف و کمال آمینہ دلال ساری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ہون۔ اس خالق دا، اس مالک دا، اس رازق دا ساڑے اوپر بڑا ہی احسان ہے کہ جس نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ رب العالمین کو دعا گو ہاں کہ خالق کائنات ساڈا سنانا تسا ساتھیاں دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور سن سنا کے سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسا ساتھیاں دی بڑی محبت ہے، جنہ ساتھیاں نے اس پروگرام دا اہتمام کیتا، محنت کیتی، کوشش کیتی، کاوش کیتی۔ ساڑے بھائی محترم محمد عرفان صدیقی صاحب اور حاجی محمود علی صاحب جو اس مسجد دے صدر بھی نے، اور باقی جو جتنے بھی ساتھی نے جنہوں نے محنت کیتی ہے، تعاون کیتا ہے، کوشش کیتی ہے، کاوش کیتی ہے۔ ساڑھے بھائی محترم ابو ہریرہ اسلامک سینٹر والے، اللہ رب العالمین ساریاں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اے تبلیغی و اصلاحی پروگرام جڑے اور اس پروگرام دے اندر اصلاحی پہلو کئی سارے نے، لیکن میں ایک پہلو ایک چیز جو تہاڈے سامنے بیان کرنی ہے، ساڑھے معاشرے دے اندر او عام ہو چکی ہے، او ہے حسد۔ حسد دی بیماری ساڑھے معاشرے دے اندر بہت ہی زیادہ اور کثیر تعداد لوگاں دے اندر اے بیماری پائی جاندی ہے، جبکہ چند منٹ تہاڈے سامنے گفتگو کرانگا، او دے اندر میں بیان کرانگا حسد دا کی انجام ہے، اور جڑا بندہ حسد کر دے او دا کی انجام ہویا کر دے، اور جڑا اس بیماری تو پاک صاف رہندہ ہے اللہ انہوں کی مقام عطا کر دے۔ اللہ سانو ساریانو اس موذی بیماری تو بچن دی توفیق عطا فرمائے۔ مسلمانہ دنل یہودی عیسائی حد تو زیادہ حسد کیتا کردے سن، اور کوئی بھی ایسا موقع نہیں جان دیندے سن
مسلمانوں نو تکلیف پہنچان دا، اسلام نو نقصان پہنچان دا۔ اینا یہودیاں دی اندروں ایک لبید بن عاصم نامی ایک بندہ سی۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی خدمت ایک چھوٹا جہا بچہ کوئی 12-13 سال عمر ہوئے گی ہے، وہ بھی یہودی سی، نبی پاک دی خدمت کیتا کرتا۔ تے اس بے ایمان لبید بن عاصم نے اس نو ورگلایا، پسلایا اور اس نو اے بات کہی کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جس کنگھی دے نال اپنے سر دے بال ٹھیک کیتا کردے نے، اس کنگھی دے چند دندانے لیا کے مینو دے چھڑ، یا نبی پاک علیہ السلام دے سر دے بال او لیا کے مینو دے دے۔ اس بچے نے نبی پاک علیہ السلام دے سر دے بال اٹھائے اور جا کے لبید بن عاصم نو دے دیتے، اور اس قدر حسد اس بے ایمان لبید بن عاصم نے اونا والا دیا گرہ لگائیاں، گرہ لگا کے اپنا جادو ٹونا کیتا اور باہر جا کے ایک بیر زروان نامی کنواں سی او دے اندر جا کے دبا دیتا، اور اس جادو دا نبی پاک علیہ السلام تے اس قدر اثر ہویا، اس قدر اثر ہویا، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک کام کیتا ہوندا، آقا فرماندے مینوں انج لگدا ہے میں ایک کام کوئی نہیں کیتا، اور جڑا کام نہ کیتا ہوندا سیدہ عائشہ بیان کر دیاں نے، آقا علیہ السلام فرماندے نے مینوں انج لگدا ہے میں ایک کام کر چکیاں۔ اس جادو دے اثر دی وجہ کر کے نبی پاک انہا پریشان نے، تے آپ دے صحابہ بھی پریشان نے، آپ دی ازواج بھی پریشان نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام ایک دن رات نو ستے ہوئے نے، آسمانہ تو اللہ دے دو فرشتے آندے نے، ایک پیران لے پاسے کھڑا ہو جاندے، ایک سرحانے والے پاسے کھڑا ہو جاندے، ایک دوسرے نو پوچھ دے اللہ دے پاک نبی نو کی ہویا ہے، دوسرا جواب دیندے جادو کر دیتا گیا ہے، کس جگہ تے کیتا گیا ہے، بیر زروان نامی کنویں دے اندر ایک پتھر دے نیچے آپ دے سر دے بالا دیاں کرا لگا کے اس پتھر دے نیچے دبا دیتا گیا ہے۔ اے آپس دے اندر باتاں پہ کر دینے، میرے محبوب پیغمبر علیہ السلام بیدار ہوندے نے، آقا علیہ السلام فرماندے نے عائشہ مینوں اج اپنیاں بیماریاں دا پتہ چل گیا ہے، مینوں علم ہو گیا ہے میں کس وجہ کر کے پریشان آم، کیوں بیماریاں آ گئیاں نے۔ اللہ رب العالمین نے آسمانہ تو حضرت جبرائیل پیغمبر نونگ، جبرائیل علیہ السلام نونگ پیارے پیغمبر دے کل پیج دیتے ہیں،
جا میرے جبرائیل میرے محبوب دے کولم میں رب دا قرآن لے جانا میں رب العالمین دا فرمان لے جانا نبی پاک علیہ السلام دے کولم اللہ دا قرآن لے کے حضرت جبرائیل علیہ السلام آ جاندے نے آ کے تلاوت کر دینے طریقہ دس دینے قرآن مجید دی تلاوت کی ہے قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس اللہ دی طرف نبی پاک علیہ السلام نو حکم ملے اے میرے محبوب پیغمبر اے قرآن مجید دیاں دو سورتاں جڑیاں نے اے دو سورتاں تسی پڑھو گے نام میرے پیارے پیغمبر نے پڑھیا ہے قل اعوذ برب الفلق ایک گرا کھل جاندی ہے آقا علیہ السلام نے پڑھیا ہے قل اعوذ برب الناس دوسری گرا بھی کھل جاندی ہے اللہ اکبر اللہ گھر دے اندر جا کے قرآن مجید کھول کے دیکھ لو نام اینا دو سورتاں نو ملاؤ گے 11 آیات بنن گیاں کنیاں بنن گیاں 11 آیات میرے پیارے پیغمبر نے اے دو سورتاں پڑھیاں نے اللہ رب العالمین نے ایک ایک گنڈ او جڑی 11 گنڈا لائیاں سی 11 ایتاں پڑھن دے نال او گنڈا کھول دتیاں نے اللہ اکبر اللہ فرمایا جڑا بندہ نبی پاک علیہ السلام نے فجر دی نماز پڑھ لیندے فجر دی نماز پڑھن تو بعد سورت اخلاص قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اے 3 سورتاں پڑھ لیندے فرمایا اللہ رب العالمین ایسے بندے تے کدی جادو نہیں ہون دے گا ایسے بندے تے اللہ رب العالمین کسے بھی جادو ٹونے دا اثر نہیں ہون دے گا اور ایسے بندے نو اللہ حاسدان دے حسد تو بھی محفوظ کر دے گا اللہ اکبر اللہ اے 3 سورتاں خود بھی یاد کر لو اپنی اولاد نو بھی انہاں نو یاد کروا دیو اے 3 سورتاں پڑھنا اپنا معمول بنا لو صبح دی نماز پڑھو انہاں 3 سورتاں دی تلاوت کرو شام دی نماز پڑھو انہاں 3 سورتاں نو پڑھ لو اللہ دی قسم ہے کدی اس بندے تے جادو دا اثر نہیں ہو سکے گا میرے پیارے پیغمبر نے انہاں سورتاں دی تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے او جڑا جادو لبید بن عاصم نے کیتا او دور کر دیتے اللہ اکبر اللہ اور سب تو پہلے حسد کیتا کنے اللہ رب العالمین نے حضرت آدم پیغمبر نو پیدا کیتا ہے نال فرشتیاں نو حکم دیتا ہے اے میرے فرشتیوں آدم پیغمبر نو میں پیدا کیتا میں توہانو میں حکم دے نام تسی سارے دے سارے آدم پیغمبر نو سجدہ کرنے فسجد الملائکہ سارے فرشتیاں نے سجدہ کیتا ہے الا ابلیس ابلیس نے انکار کر دیتا کہندا میں نہیں سجدہ کرنا ہے تو کیوں نہیں سجدہ کرنا انا خلقتہ من نارن میں آگ تو پیدا کیتا گیا وخلقتہ من تین اور آدم مٹی تو پیدا کیتا گیا ہے آگ دی شان اچھی ہے آگ اوپر جاندی ہے مٹی سڑیے تھلے جاندی ہے میں آدم پیغمبر نو سجدہ نہیں کرانگا
اکڑ گیا میں سجدہ نہیں کرانگا، حسد دے اندر آ کے اکڑ گیا، اللہ رب العالمین فرماندے نے جا قیامت تک تیرے تے لعنتاں پیندیاں رہن گیاں، تینوں میں مردود ٹھہرا دیتا ہے۔ ایک قیامت تک لعنتی بن گیا، آدم پیغمبر جھک گئے، اللہ نے مقام عطا کر دیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے میرے محبوب پیغمبر اینا لوگاں نو حضرت آدم پیغمبر دے دو بیٹیاں دا قصہ بھی سنا ہونا۔ اللہ رب العالمین نے حضرت آدم پیغمبر دے دو بیٹیاں دا قرآن مجید دے اندر قصہ بیان کیتا ہے، فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ من نبأ ابناء آدم من نبأ ابني آدم إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك۔ اللہ اکبر، اللہ حضرات توجہ کرنا، اللہ رب العالمین نے حضرت آدم پیغمبر علیہ السلام نو 18 بیٹے تے 18 بیٹیاں عطا کیتیاں نے۔ 18 بیٹے تے 18 بیٹیاں اللہ نے حضرت آدم پیغمبر علیہ السلام نو عطا کیتیاں، اور ایک حمل دے اندر ایک بیٹا پیدا ہویا کردا، ایک بیٹی پیدا ہویا کردی، اور اس وقت قانون اور شریعت اے سی ایک بہن بھرا دا نکاح آپس دے اندر ہو سکدا سی، ایک حمل دے اندر جڑا بیٹا پیدا ہویا کردا دوسرے حمل دی بیٹی دے نال نکاح کیتا کردا، اور دو معروف بیٹے جڑے حضرت آدم پیغمبر نو اللہ رب العالمین نے عطا کیتے، حابیل اور قابیل نے۔ حابیل اور قابیل دو بیٹے اللہ رب العالمین نے حضرت آدم پیغمبر علیہ السلام نو عطا کیتے، اور قابیل جڑا رنگ دا خوبصورت سی، ایک کہن لگیا میں تے شادی جڑی میرے نال پیدا ہوئی ہے اپنی بہن او دے نال کرانگا۔ اللہ اکبر، اللہ فیصلہ ہو گیا، جڑا اللہ دے رستے دے اندر قربانی کرے گا، جدی قربانی رب قبول کر لے گا، او نکاح کر لے گا، شادی کر لے گا۔ اینا دونہ پراواں نے اللہ دے رستے دے اندر قربانیاں کر دیتیاں نے، اللہ دے رستے دے اندر قربانی کر دیتی، اور اس وقت قربانی دی قبولیت دا اندازہ اس بات تو لگایا جاندہ سی، قربانی کر کے کھلے میدان دے اندر رکھ دیتی جاندی، جدی رب نے قربانی قبول کرنی ہوندی آسمانہ تو اگ دا نزول ہوندا، اس دی قربانی نو جلا دیندی، پتہ چل جاندہ ایدی قربانی رب نے قبول کر لئی ہے۔ اللہ اکبر، اللہ تے اینا دونہ پراواں نے بھی نا اللہ دے رستے دے اندر قربانیاں کیتیاں، ایک نے جنی توفیق ہے سی، استطاعت ہے سی، قربانی کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ آسمانہ تو اگ آئی، حابیل دی قربانی نو قبول کیتا گیا، دوسرے دی قربانی رد کر دیتی گئی، اور اے پرات دیکھو اس بات تے حسد دے اندر آ گیا ہے کہ اے دی قربانی قبول ہو گئی ہے، میری قربانی رد کیوں کر دیتی گئی ہے؟ تے اللہ دی قسم ہے اے حسد ایڈی بری بیماری ہے، جدو بندے دے دل دے اندر آ جاندہ نا بندہ پرا دا بھی احترام بھول جاندہ ہے، والدین دی قدر بھول جاندہ ہے، اپنے بڑیاں دا احترام بھول جاندہ ہے، حتیٰ کہ قتل کرن تو بھی دریگ نہیں کردہ۔ اب ایک لوگ قرآن کہندہ ہے اللہ رب العالمین دے رستے دے اندر اینا دو پراواں نے قربانی کر دیتی ہے، ایک دی قربانی رد کر دیتی گئی ہے، دوسرے دن قبول کر لیا گیا ہے، اور اے اس بات تے حسد دے اندر آکے کہندہ ہے قَالَ لَأَقْتُلَنَّكَ میں تینوں قتل کر دے مانگا۔ اللہ اکبر، اللہ دوسرا پرا کہندہ ہے او تو میرا بڑا پرا ہے، تو میں نو قتل کرنے واسطے ہاتھ اٹھائیں گا، میں تیرے سامنے ہاتھ نہیں اٹھاواں گا،
क्यों तू कत्ल करेगा, मेरे कत्ल का गुनाह भी तेरे ऊपर आएगा। अल्लाह अकबर अल्लाह। और ऐसे असनाद के अंदर ए भरा घर के अंदर सुता हुआ है जिदी कुर्बानी अल्लाह ने कबूल नहीं की। अल्लाह अकबर अल्लाह एक कहंदा काला इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन। भरावा कुर्बानियां कबूल करना या ना करना अल्लाह दे इख्तियार दे अंदर है। मैं की कर सकना, कुर्बानियां कबूल करना अल्लाह दा काम है। जिदी चाहे कबूल कर लवे, जिदी चाहे रद्द कर देवे, कुर्बानियां कबूल करना अल्लाह दा काम है। ए भरा कहंदा काला ला अक़तुलन्नका, मैं तेनू कत्ल कर देवांगा। ए भरा घर दे अंदर सुता होया है, ए हसद दी अग दिल दे अंदर चल रही है। ऐसे हसद दे अंदर आके, ऐसे अग दे अंदर चल के इस भरा ने अपने सगे भरा नू कत्ल कर दिता। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह दी कसम है ए हसद एडी को बुरी बीमारी है जिस बंदे दे दिल दे अंदर आ जाया करती है। ए कत्ल करन तो भी बंदे दरेग नहीं करते। अल्लाह अकबर अल्लाह ने पिछले दिन ना मैं अखबार ते पढ़ रहा सी, गालबन शेखूपुरे दा वाक़या है। एक भैन ने अपने सके भरा दा बेटा कत्ल कर दिता। तफ्तीश हुई, पूछा गया कि तू उन्होंने कत्ल क्यों किया है? एक मासूम बच्चा 4-5 साल का, तू उन्होंने क्यों कत्ल किया है? कहती है मेरा भी एक बेटा है और मेरे भरा का भी एक बेटा है। जदों मैं अपने वालिदैन दे घर जानी हाँ, मेरे भरा का बेटा बड़ा खूबसूरत है, अल्लाह ने बड़ा हुसन दिता है, खूबसूरत बनाया है। ते दूसरे घर वाले ओदे नाल बड़ा प्यार करते हैं, मेरे बेटे नाल घट प्यार करते हैं। मेरे को बर्दाश्त नहीं होया, मैं इस वजह करके उन्होंने कत्ल कर दिता। ये अज दे मुआशरे दे अंदर साडे मुसलमानां दा हाल है। एक मासूम बच्चा एक हसद की वजह करके कि ओदे नाल ज्यादा क्यों प्यार किया जाता है, मेरे बच्चे नाल कम किया जाता है, उस औरत दे सकी भैन ने भरा दे बच्चे नू कत्ल कर दिता। इतनी बुरी बीमारी है। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ये हसद इन्नी बुरी बीमारी है, फरमाया जिंज अग लकड़ी नू जला देंदी है, फरमाया इस तरह ये बीमारी बंदे दियां नेकियां नू खत्म कर देंदी है। बंदे दी नेकी कोई कबूल होंदी नहीं, कोई इबादत कबूल होंदी नहीं जिस दिल के अंदर हसद होएगा। अल्लाह अकबर अल्लाह। और जिन्हां दे दिल हसद तो पाक हो गए और जिन्हां ने अपने आप को इस बीमारी तो बचा लिया, अल्लाह ने उन्हां नू की इनाम अता कीते ने। अल्लाह अकबर अल्लाह। आइए तवज्जो करना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम 14वीं रात दा इंज जिवें चन्न चमकदा है, मेरे प्यारे पैगंबर मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमा ने। ते हजरत जाबर नबी पाक दा एक सहाबी कहंदे ने मैं घर दे अंदर बैठा होया सा, दिल दे अंदर ख्याल आया जाके नबी पाक दी ज़ियारत करां। और 14वीं रात दा चन्न आसमान ते चमक रहा है ते इधर मेरे महबूब पैगंबर सहाबा किराम के दरम्यान तशरीफ फरमा ने। ते हजरत जाबर ने ना नक्शा बड़ा प्यारा खिंचिया, कहंदे ने ओ समरा दे बेटे जाबर बयान सुनाया सी, समरा दे बेटे जाबर बयान सुनाया सी। चन्नो सी 14वीं चन्न जो बनते आया सी, समरा दे बेटे जाबर बयान सुनाया सी। चन्नो सी 14वीं चन्न
جو بن وچ آیا سی تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی پر میرے چنو ود نہیں چنا تیری چاننی اللہ اکبر اللہ میرے پیارے پیغمبر علیہ السلام انج صحابہ دے درمیان چمک رہنے کہندے نے ایک چن میرا پیر دو جان چن آسمان دام ایک چن میرا پیر دو جان چن آسمان دام اینا دونا چنا اتین لائی میں ڈاڈی نظیر جیم اینا دونا چنا اتین لائی میں ڈاڈی نظیر جیم ویکھا میں دونا چنا وچوں ود کی دی چاننیم پر میرے چنو ود نہیں چنا تیری چاننیم اور اپنے میں پیر دا جد ویکھیا جمالیم اپنے میں پیر دا جد ویکھیا جمالیم اللہ دی قسم میرے محبوب پیغمبر نو اللہ نے بڑا حسن بھی عطا کیتا سی بڑا جمال بھی عطا کیتا سی کئی صحابہ ایسے سن جنہاں نے نبی پاک علیہ السلام دے حسن نو ویکھیا نبی پاک دے چہرے نو تکیا تے کلمہ پڑھ کے مسلمان بن گئے او ایک چن میرا پیر دو جان چن آسمان دام اینا دونا چنا اتے لائی میں ڈاڈی نظیر جیم ویکھا میں دونا چنا وچوں ود کی دی چاننیم پر میرے چنو ود نہیں چنا تیری چاننیم اپنے میں پیر دا جد ویکھیا جمالیم فوراً میرے دل دے اندر آ گیا خیالیم تینوں بھی ملیے چنام تینوں بھی ملیے چنام میرے چنو چاننیم پر میرے چنو ود نہیں چنا تیری چاننی اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرمانے کیڑی مسجد نبوی ہے جتے میرے نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو اپنی زندگی دے اندر نمازاں پڑھائیاں نے صحابہ نے آپ دے پیچھے نمازاں پڑھیاں نے جدے بارے بابا جی بڑی پیاری گل کر دینے کہندے نے او جڑی مسجد میرے پیغمبر دین او دی طاقت کی ریسن امبر دین اللہ اکبر اللہ او جتے ایک نماز دیاں بنن کریم او تے عمرہ لگان نو جی کردہ اور جیڑی مسجد میرے پیغمبر دیم او دی طاقت کی ریسن امبر دی اور جتے ایک نماز دیاں بنن کئی او تے عمرہ لگان نو جی کرداو اللہ مدت ہو گئی ہے عاشق دیانو جو کسانگ بنان نو جی کرداو اللہ تیرے درد دوالے پھر پھر کے اللہ تیرے درد دوالے پھر پھر کے اللہ پھیریاں پان نو جی کرداو اللہ دی قسمیں
میرے محبوب پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے ماشاءاللہ میرے قائد محترم حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب جو اس علاقے دی بہار نے الحمدللہ تشریف لیا چکے نے بس چند ہی منٹا بعد میں اپنی بات ختم کرنا انشاءاللہ تفصیلی بیان انہاں دا ہوئے گا توجہ کرنا نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ بھی نا آپ دے ارد گرد موجود نے ایک صحابی میرے پیغمبر علیہ السلام دی طرف آ رہے ہیں اگے آ رہے ہیں انج وضو کیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے قریب آ جاندے تے میرے محبوب پیغمبر نے نا سارے صحابہ نو متوجہ کیتا تے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ کسے نے جنتی بندہ ویکھنا ہے میرے اس صحابی نو ویکھ لو اللہ اکبر اللہ دوسرا دن ہویا آقا علیہ السلام پھر مسجد نبوی دے اندر بیٹھے نے اوہی صحابی پھر آ جاندا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام پھر اعلان کر دے اے میرے صحابہ کسے نے جنتی بندہ ویکھنا ہے میرے اس صحابی نو ویکھ لو تیسرا دن ہویا حدیث کے اندر آندا ہے وہی صحابی آقا پھر اعلان کر دے نے میرے صحابہ کسے نے جنتی بندہ ویکھنا ہے میرے اس صحابی نو ویکھ لو صحابہ دے امام تو قربان جائیے صحابہ دے دل دے اندر تجسس پیدا ہویا کہ آخر اس صحابی کیڑا ایسا عمل کر دے اللہ دے پاک نبی علیہ السلام نے مسلسل 3 دن جنت دیاں بشارتاں دے چھڑیا نے حضرت عبداللہ ابن عمر جا کے دروازہ کھڑکایا اس صحابی دا کہندے نے ویرت تیرے گھر میں کچھ دن رہنا چاہنا کیا اجازتہ نے اللہ اکبر اللہ انہاں صحابہ دا آپس کے اندر پیار سی محبت سی کہنے لگے اے عبداللہ ابن عمر کچھ دن کیوں جنی دیر تیرا دل کردا تو میرے گھر دے اندر ٹھہر جا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ گھر دے اندر رہنا شروع کر دیتا رات ہوندی ہے حضرت عبداللہ ابن عمر بیان کر دینے اے صحابی بھی تہجد دی نماز اٹھ کے پڑھ دے تے میں بھی پڑھ رہا فجر دی اذان ہوندی ہے اے صحابی بھی نبی پاک دے پیچھے فجر دی نماز پڑھ دے میں بھی نبی پاک علیہ السلام دے پیچھے فجر دی نماز پڑھنا ظہر عصر مغرب عشاء ساریاں نمازاں جس طرح اس صحابی نے پڑھیاں نے میں بھی نبی پاک علیہ السلام دے پیچھے پڑھیاں نے تے میں نے کوئی خاص عمل نظر نہیں آیا لیکن جدو رات کو اے صحابی کروٹ بدلنا سی تو زبان تے سبحان اللہ اللہ اکبر اے ترانے پڑھیا کردا سی 3 دن گزر گئے 3 دنوں بعد فرماندے نے میں اجازت طلب کی تھی کہ میں نے اجازت دے دیو میں جس مقصد واسطے آیا سا اوتے حل نہیں ہو سکیا میں اپنے گھر جانا چاہنا اللہ اکبر اللہ تے صحابی نے نا کول بٹھا لیا پوچھیا عبداللہ ابن عمر کی مقصد لے کے آیا سے کی مقصد سی تیرا سارا واقعہ بیان کیتا فرمان لگے اللہ دی قسم میں 3 دن اللہ دے نبی دی زبان دے اندروں جنت دیاں بشارتاں سنیاں نے تہاڈے واسطے تے میں ویکھنا چاہندا سا او عمل دیکھنا چاہتا سا جس عمل دی وجہ کر کے اللہ نے 3 دن مسلسل جنت دیاں بشارتہ دیتیاں نے اللہ دے نبی دی زبانوں اللہ اکبر اللہ آخر کیڑا ایسا عمل ہے جدی وجہ کر کے اللہ دے نبی نے مسلسل 3 دن جنت دیاں بشارتہ دیتیاں نے اے صحابی نے نا ان کول بٹھایا ہے تے پتہ ہی کی کیا ہے کہندے نے عبداللہ ابن عمر جدوں دا میں ہوش سنبھالے اودوں دا میں اپنے دل دے اندر کسے مسلمان واسطے حسد نہیں رکھیا
اللہ اکبر اللہ تے مینوں امید ہے اس عمل دی وجہ کر کے اللہ دے نبی نے مینوں 3 دن مسلسل جنت دیاں بشارتاں دتیاں نے سانوں تے نیند نہیں آندی اونی دیر کسے نو عزت مل جائے سانوں او برداشت نہیں اللہ کسے نو عہدے دے نال نواز دے سانوں او برداشت نہیں کسے دا کاروبار چل جائے سانوں او برداشت نہیں اللہ دی قسم ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے بندہ لکھاں عبادات کر لے دن رات نمازاں پڑھدا رہے 5 نمازاں تکبیر اولا دے نال ادا کرے رات اٹھ کے تہجد دی نماز پڑھے عمرے کیتی جائے حجاں کیتی جائے صدقہ خیرات کردا رہے فرمایا جدوں تک بندے دے دل دے اندر حسد باقی رہے گا اللہ نے نہ اودیاں نمازاں قبول کرنیاں نے نہ اودی حج قبول ہوئے گی نہ اودی زکاة قبول ہوئے گی نہ اودا صدقہ خیرات قبول ہوئے گا قبول ادو ہوئے گا جدو بندہ اپنے مسلمان ویر واسطے اپنے دل نو صاف کر لے گا دل نو پاک کر لے گا میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا لا یجتمعانی فی قلب عبد 2 چیزاں ایسیاں نے بندے دے دل دے اندر جمع نہیں ہو سکدیاں فرمایا الایمان والحسد ایک ایمان ہے ایک حسد ہے اگر بندے دے دل دے اندر ایمان ہے ایسا دل او دے اندر حسد نہیں ہو سکدا اگر بندے دے دل دے اندر حسد ہے پھر ایسے بندے نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے اللہ دی قسم ہے اونی دیر تک تیریاں عبادات دا مل نہیں پینا تیری کوئی بھی عبادت قبول نہیں کیتی جانی جب تک تو اپنے دل نو حسد کینے بغض تو پاک نہیں کر لیندا اونی دیر تک تیری رب نے کوئی عبادت قبول کرنی ہی کوئی نہیں آئیے طالب علم دا یہی پیغام ہے اللہ دی قسم ہے ہر بندہ اپنے گریبان دے اندر چاند کے دیکھے اگر کسی دے دل دے اندر اے بیماری موجود ہے آج مسجد جو اٹھنا بعد دے اندر ہے پہلے اپنے دل نو پاک صاف کر لینا نبی پاک علیہ السلام نے اس بیماری دا علاج بھی دسیا فرمایا اولا ادلکم اے میرے صحابہ تہاڈی میں ایسے عمل دی طرف رہنمائی نہ کر دے ماں صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیوں نہیں فرمایا او عمل تسی کرو تسی آپس دے اندر محبت کرن لگ جاؤ پیار کرن لگ جاؤ تہاڈے دل دے اندروں حسد کینہ بغض رب ختم کر دے گا فرمایا افش السلام ایک دوسرے نو سلام آکھیا کرو سلام ایک ایسا عمل ہے جڑا اس بیماری دا علاج ہے جنہ مرضی انسان دے دل دے اندر حسد ہوئے گا جدو اپنے دوسرے مسلمان نو سلام کہے گا اللہ اس سلام دی برکت دی وجہ کر کے اس حسد کینے نو ختم کر دے گا آخری حدیث نبی پاک علیہ السلام دے کو سوال کیتا گیا اے اللہ دے نبی جی ای الناس افضل لوگاں دے اندروں سب تو افضل بندہ کون ہے میرے پیارے پیغمبر نے فرمایا او بندہ سب تو افضل ہے جیدی زبان سچی ہے جڑا زبان دے نال جھوٹ نہیں بولتا سچی بات کردا ہے فرمایا اور مختوم قلب والا بندہ فرمایا ایسا بندہ اللہ دے ہاں سب تو افضل بندہ ہے صحابہ کہندے نے اللہ دے نبی جی اس دا سانو پتہ چل گیا صدوق اللسان دا سچی زبان والا مختوم قلب کیڑا بندہ ہے آقا فرماندے نے مختوم القلب بندہ اوے جدے دل دے اندر حسد نہ ہوئے فرمایا اے بندہ اللہ نو
بڑا پیارا لگدا ہے، بڑا محبوب لگدا ہے۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو ساریاں نو آپس دے اندر پیار محبت نال رہن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈے دلاں نو حسد کینے بغض تو پاک فرمائے۔ اللہ رب العالمین ساڈی اس بیماری تو جان چھڑوا لے۔ خدا دی قسم ہے اے بیماری ایسی بیماری ہے جڑیاں نیکیاں نو بھی برباد کر دیندی ہے۔ اس بیماری دے نال انسان دیاں نیکیاں دا بھی مول نہیں پیندا۔ اگر اپنی نیکیاں دا مول چاہندے ہو آئیے اپنے دلاں نو پاک کر لیجئے، دلاں نو صاف کر لیجئے، انشاءاللہ اے نمازاں بھی قبول ہون گیا، اے صدقہ خیرات بھی قبول ہوئے گا، اے بیٹھ کے رب دا جو قرآن سنیا ہے، نبی پاک دا فرمان سنیا ہے، اللہ دی بارگاہ دے اندر اے بھی قبول ہو جائے گا۔ اور ہو سکتا ہے اللہ رب العالمین ایک ہی بیان، ایک ہی پروگرام، ایک ہی ساڈا رب دا قرآن سننا میری اور تہاڈی نجات دا ذریعہ بنا دے۔ اللہ رب العالمین سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا